ٹھیک ہے جناب، کہ ہک عید دی رات، دوجا سجن دی آمد۔ کیا بات۔ ہک عید دی رات، دوجا سجن دی آمد، اکھ پھڑکے حسن جمال دی خاطر۔ کیا بات، کیا بات۔ بہوں وختی پئی تر بکدی رہی، اوہدے بعد وصال دی خاطر۔ ہویا کہ کمزور وجود نوں گھیل کے آندم اوہدے استقبال دی خاطر۔ دھمی حکم ڈیا، سو سجن رسائیں وسیم کنگال دی خاطر۔ عزیز ساڈے جنہاں دا حکم دی تعمیل کرنا وچ فرض ہے کہ خادم بھائی، جناب۔ تہاڈے حکم دے مطابق۔ بسم اللہ جی۔ کدی گل نایاب اسے گلشن دے، بختاں دی عین بہار اچ۔ کدی گل نایاب اسے بختاں دے، کدی گل نایاب اسے گلشن دے، بختاں دی عین بہار اچ۔ ساڈی مہک تے رنگ روپ اپنا ہا، سنگ ساتھ دے سبزہ زار اچ۔ کیا بات۔ یاد آندا ہے کھڑنا ٹاہنیاں تے سانوں سلسلے وار قطار اچ۔ اج ویکھ وسیم جو آئے پئے ہاں اسی وکن دے گان بازار اچ۔ کیا بات ہے۔ یار، تھوڑی کوئی ایکو گھٹ کرے تو میں اٹھا گلا رو لئی ہے محسوس، نیور مائنڈ۔ اکے ٹھوکر تے دلا ہسڑ پیا ایں، رکھ حوصلہ ہن گھبرا نہیں۔ ماں دی تاریخ نال تعلق رکھدے ہو۔ اکے ٹھوکر تے دلا ہسڑ پیا ایں، رکھ حوصلہ ہن گھبرا نہیں۔ پورے کر ہن شوق محبتاں دے، رو رلکیا پیر اجکا نہیں۔ اتھے ڈبڑ جمدن چوٹیاں چوں، جھل سر تے وار چکا نہیں۔ من جملہ درد وسیم نوں دیویں، میری نسل تے داغ لوا نہیں۔ شعر ہے جی کہ میتھے اگلے بخت وسیم نہیں رہے۔ کیا بات، کیا بات۔ نالے سر سنگتاں دی چھاں نہیں۔ ہن سٹ نہیں کانجن درداں دی، دکھ جھلن دے قابل ہاں نہیں۔ تیرے سابقہ سیک تے ہسڑاں توں سکا اکھیں چوں اجن چناں نہیں۔ ہٹ آیاں پیار دے پتناں توں، ذمہ چایا جدن ملاں نہیں۔ بڑی مہربانی جی، بڑی مہربانی۔ مہر جی، جیہڑے گھاٹے جھلن دے عادی ہوون، نفعیاں نوں چن نہیں سکدے۔ لجپال وسیم پنیندے ہن، پر کہیں نوں پن نہیں سکدے۔ بے ہنرے جال محبتاں دے وٹ سکدن، بن نہیں سکدے۔ بندے نسلی شکوہ کہیں دا وی کسے حال اچ سن نہیں سکدے۔ شعر ہے کہ میرے دل دے مصر دا لاڈلا یوسف، تینوں کدی پریشان نہ ویکھاں۔ تیری اکھ دے گھر اچ سکھ ویکھاں، دکھ کدی مہمان نہ ویکھاں۔ بختاں دے تخت ہنڈاویں شالا، تیری تنگ گزران نہ ویکھاں۔ ساری عمر وسیم توں ہسدا رہیں، تیری ہنج دا ضان نہ ویکھاں۔ مہربانی جناب، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ایتھے ہک احوال ہوندے، میں 2، 4، 5، 10 ہر نوں دے۔ ڈیون تے تکلیف ہوندی۔ اچھا۔ اے جداں لگدے نے ملی وے نا تے وچ محسوس تے نہیں ہوندے۔ مگر انہاں دا کوئی فاصلہ تے ہے۔ ہے نا؟ توں جو ہویوں جان وسیم اساڈی، تیرے باجھ گزارا مشکل۔ میتھوں وال برابر دور ہوویں، ساہ لون دوبارہ مشکل۔ تینوں کئی ویری دسیا زندگی ہووی، تیرے بھلن دا چارہ مشکل۔ تیری ذات توں انج ان نبھدی ہے، جویں موت دا کارا مشکل۔ مہربانی جی۔ شیر مرد اتھائیں کھلو کے، اتھائیں۔ میں عزیز ہاں، اتھائیں کھلو کے۔ ایتھے نال کھلو۔ ایتھے میرے نال کھلو، بھاویں بیلی بنے تے ہور دنیا توں میں کے لینا۔ کہ انھے واہ پچھوں بھجن دا فائدہ ہی کوئی نہیں۔ کیا بات۔ اگوں مکے نہیں ضد ناں ناں دی۔ مطلوب نوں اتنا علم تاں ہووے، اونوں طلب اے میری ہاں دی۔ سک سوڑ دا جذبہ ہک ہووے، ہووے ساجھ برابر ساں دی۔ سانگے توڑ وسیم اوہ چڑھدے ہن، رلے جدن دلیل دعاں دی۔ ہسن آلا تیرے ورگا گیا، اوہدے پار چھولے وڈھن۔ توں جناب 2 مہینے وڈھی رکھے، اس نے تے کچھ نہ ڈھئیو، توں ادھارے توں لے لے اس جناب لنڈے توں سوٹ۔ تے پا کے گھر ڈاڈھی پالش کیتی جتی او لنڈے آلی۔ تے جیہڑا گھر آیا، انہاں آکھیا، سنا کرملی، کیویں رہی ایں؟ اس آکھیا، اللہ دے بڑے فضل ہن، بڑا کمایا، پر 20,000 دا ضامن دے آیا۔ او گل میرے نال نہ کر۔ کہ ٹلی رت اچ جذبے زندگی دے ہک بشر جوان چا کیتن۔ پر مست بہار دی مستی دے کے زندہ مڑ ارمان چا کیتن۔ تے کمزور وسیم دا سائیں بن کے اچے مان تران چا کیتن۔ مینوں لگدا ہے مصر دی شاہی لبھ گئی ہے، اللہ انج احسان چا کیتن۔ یا علی یا علی۔ جناب غلام شبیر وسیم ملاح صاحب، جیہڑے کہ بہت ہی خوبصورت مؤدبانہ انداز نال اپنی حاضری پیش کریندے ہن۔